Thank you.
باغ دے 500 روپیہ پیش کرو جی چودھری محمد علی صاحب ککرالی وصول کرو جی اپنا میں کر سکتا میں لکیر دا بالکل فقیر نہیں ہاں ہر میدان وچ مولا توقیر بخشی میرا پیر کامل میں بے پیر نہیں ہاں اودی زلف اسیری چ خوش بہتا جگہ جگہ دا میں اسیر نہیں ہاں دولت مندان نو میرا سلام تنویر میں غریباں پر بے ضمیر نہیں ہاں مادہ شکینے میلا چوک دواڑے سامنے بگیے جناب حاجی چودھری محمد حسین آل مارو بابا بدر مرحوم ککرالی ضلع گجرات والیاں دی انہاں دی جوگ نے 7 منٹاں 133 پھیرے مارے جی بجالی بن گئے جناب حاجی چوئی نذیر احمد مرحوم ڈیرا دگلا انہاں دے عزیز و قارب انہاں تو بعد جناب چودھری اللہ دتا صاحب ٹال ککا انہاں تو بعد جناب چودھری فیضان اظہر ندر سداریا انہاں تو بعد جناب حاجی چوئی محمد حسین آل مارو بابا بدر مرحوم ککرالی انہاں تو بعد جناب مرزا غلام مصطفیٰ صاحب شیخ پور انہاں تو بعد جناب چودھری سجاد احمد صاحب نورا مڑیالا انہاں تو بعد جناب چودھری فخر مہدی صاحب چاک مال اے زمیندار مہربانی کر کے اپنی جوگا مگر ریڈی رکھو جی ہلو